السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووگے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں۔ تن غلطیاں ایہناں دیاں ہوئیاں نیں اور ایہناں اپنی تھیوری پاس کیتی جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے۔ تے باقی جی ماشاءاللہ دو بھائی نیں اور دوناں نے پرسوں 14 تاریخ نوں ایگزام دتا اور ماشاءاللہ دونوں ہی پاس ہوئے نیں۔ تے ایہدے وچ نام تے نہیں شو ہو رہیا کیونکہ سکرین شاٹ ہے، جیہدی وجہ توں شاید تھوڑی ویڈیو بنانے وچ پرابلم آوے، لیکن دوسرا جیہڑا PDF ہے، اس توں ویڈیو ٹھیک بن جائے گی۔ اک وار جی فیر تہانوں بہت بہت مبارک ہووے دوناں بھائیاں نوں۔ تے باقی جی تھوڑی مینوں ہچکی لگی ہے، اوہدی وجہ توں ویڈیو ہے تھوڑی جیہڑی نہیں، ہو سکدا تسی ڈسٹرب ہووو، اس واسطے معذرت۔ تے جی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی ہے، اوہ میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو۔ تے نویں سٹوڈنٹ واسطے بھئی کورس جیہڑا ہے ایہی ہے، کورس چینج کوئی نہیں ہویا۔ پورے دا پورا کورس ایتھے موجود ہے اور سارے دا سارا فری ہے۔ تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جاندی۔ ایپلیکیشن ویب تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون ہے تے فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے ہو۔ ٹھیک ہے جی۔ چلو جی، پہلا سوال ویکھدے ہاں۔ La patente di categoria B، کہندا جیہڑا B category دا لائسنس ہے، consente di guidare، ایہہ ڈرائیونگ کرنے دی اجازت دیندا ہے۔ Ma solo sul territorio nazionale، مطلب صرف کہندا نیشنل علاقے دے وچ، صرف اٹلی دے وچ۔ I veicoli، انہاں گڈیاں نوں، che si possono condurre con la patente A1، جیہڑیاں گڈیاں تسی A1 نال چلا سکدے ہو، کہندا اوہ تسی B نال وی چلا سکدے ہو، لیکن صرف اٹلی دے وچ vero۔ اچھا جی، ایہدی نشانی ہے، ایٹالیا بریکٹ دے وچ آوے، ایٹالیا بریکٹ دے وچ آوے تے vero اے، بریکٹ توں باہر آوے تے falso اے۔ ایتھے ویکھو ایہدے وچ آیا ہے، ٹھیک ہے۔ دوسرا، le polizze assicurative، کہندے انشورنس دیاں اوہ پالیسیاں، contro il rischio di incendio، جیہڑی اگ والی ہوندی ہے، del veicolo، گڈی نوں، coprono، کہندے اوہ کور کردیاں نیں، normalmente، normally, solo i danni causati da incendi dolosi، صرف اس نقصان نوں جیہڑا incendi dolosi لگے، مطلب جان بجھ کے اگ لاندے ہو، کہندا صرف اس نقصان نوں کور کردی ہے۔ E non quelli، تے انہاں نوں کور نہیں کردی، provocati da un incendi accidentali، جیہڑی حادثاتی طور تے اگ لگ جاندی ہے، کہندا اس نقصان نوں کور نہیں کردی۔ Falso جی، الٹ ہے۔ جیہڑی جان بجھ کے اگ لاؤ، اوہدی انشورنس تہانوں کچھ وی نہیں دیندی، کیونکہ ایڈے تے اوہ سدھے ہین نہیں جیہڑا بنا تحقیق کرن توں، چھان بین کرن توں بنا ہی تہانوں پیسے دے دین۔ ٹھیک ہے۔ تیسرا، curva pericolosa آ گیا جی۔ Il segnale raffigurato preannuncia، جیہڑا نشان دکھایا گیا دس رہیا ہے، un tratto di strada، اک سڑک دا حصہ، non rettilineo، سدھا نہیں، che limita la visibilità، جتھے نظر وی گھٹ آؤندا ہے، vero، کیونکہ سدھا نہیں، موڑ نیں۔ 4 نمبر، divieto di fermata آ گیا، جتھے fermata دی پابندی ہووے، اوتھے sosta دی وی پابندی ہوندی ہے۔ Il segnale raffigurato، ایہہ نشان دکھایا گیا ہے، vieta la fermata، کہندا ہے fermata منع کردا ہے، volontaria di tutti i veicoli، کہندا ہے ساریاں گڈیاں دا fermata منع کردا ہے، جیہڑا تسی اپنی مرضی نال کردے ہو، vero۔ 5 نمبر دی تصویر ویکھ لو، A corsia، B اور C، انہاں وچ تیراں دے نشان لگے نیں جدھر جدھر تسی جا سکدے ہو۔ Con la segnaletica indicata in figura، کہندا نشان تصویر دکھایا گیا ایہدے وچ، è consentito al conducente، کہندا ڈرائیور نوں اجازت ہے، cambiare corsia، corsia change کرنے دی، dove le strisce di corsia sono ancora discontinue، جتھے کہندا ہلے corsia والیاں لائناں ہلے ڈسکنٹینیو نیں نا، اوتھے corsia change کرنے دی اجازت دیندا ہے، vero جی۔ اچھا جی، ڈسکنٹینیو ہے وے، پچھ لینا ہے۔ 6 number, il pannello integrativo raffigurato، تہاڈی pannello دکھائی گئی ہے، invita، ایہہ انوائٹ کر رہی ہے، تہانوں کہہ رہی ہے، in caso di pioggia، وی جدوں بارش ہے، ad aumentare la distanza di sicurezza، حفاظتی فاصلہ ودھا لینا ہے، vero، کیونکہ بارش ہے، سڑک سلپری ہو سکدی ہے۔ باقی جی invita آیا ہے، sempre vero، تن یا چار falso وی نیں، ٹھیک ہے، اوہ پچھ لینا ہے۔ 7 نمبر، allorché di notte، کہندا رات نوں، su strada extraurbana، سڑک دے اُتے، incrociamo un veicolo، اک سانوں گڈی ملدی ہے، کراس کردی ہے، con fari a luci abbaglianti accesi، abbaglianti لائٹاں اوہنے آن کیتیاں نیں، فل لائٹاں ہوندیاں نیں، occorre، فیر کہندا ضروری ہے، fermarsi immediatamente، کہندا فوراً رکنا ضروری ہے۔ Falso جی، فوراً ایہہ نہیں وی سامنے توں لائٹ پئی ہے، تسی اکو دم اوتھے بریک لا دیو، ٹھیک ہے، falso۔ 8 number, durante la sosta، کہندا sosta دے دوران، il conducente، driver جیہڑا ہے، deve impedire uso del veicolo، کہندا اوہ گڈی نوں استعمال ہونے توں روکے، senza il suo consenso، اوہدی اجازت، اوہدی پرمیشن توں بنا، vero جی۔ اگر تساں گڈی sosta وچ لائی ہے، تہاڈی اجازت توں بنا گڈی استعمال نہیں ہونی چاہیدے۔ ٹھیک ہے جی، impedire ہے وے، ایہہ وی پچھ لینا ہے۔ 9 number, la visiera del casco دا، ہیلمٹ دا شیشہ ہے، deve garantire، کہندا اس چیز دی گارنٹی دیوے، la perfetta visione، بھئی صحیح پرفیکٹ نظر آوے، دکھائی دیوے، con qualunque condizione di luce e illuminazione۔ کہندا روشنی دی کوئی وی حالت ہووے تے اس چیز دی گارنٹی ہونی چاہیدی ہے کہ ہیلمٹ دے شیشے چوں صحیح نظر آنا چاہیدا۔ Vero جی، انہاں falso کیتا لیکن vero ہے۔ اچھا جی، ایتھے میرے خیال نال qualunque کچھ ہے وے، پچھ لویا جے، garantire وی ہے وے۔ اچھا جی، 10 نمبر، se un infortunato della strada، جے کہندا سڑک دے اُتے اک زخمی ہے، ha riportato، اوہ دس رہیا، fratture agli arti، وی ہڈی ٹٹ گئی ہے، bisogna chiedergli di muoverli، کہندا اوہنوں کہو کہ ہڈی ہلا، per valutare il tipo di lesione، چوٹ دا اندازہ لانے دے لئی وی کتنی چوٹ لگی، کہندا اس واسطے اوہنوں کہو کہ ہڈی جیہڑی ہے ہلاوے، falso۔ اچھا جی، 12 نمبر، 11 نمبر سوال جیہڑا ہے اوہ نظر نہیں آ رہیا کیونکہ سکرین شاٹ ہے، جیہدی وجہ توں تھوڑی پرابلم بن رہی ہے۔ 12 نمبر جی، نشان دا کی مطلب ہے؟ سدھیاں جانا obbligo ہے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا ہے، impone، لاگو کردا ہے یا کہہ لو کہ کہہ رہیا ہے، la marcia in unica fila، وی اکو لین دے وچ چلنا جے، falso۔ 13 نمبر جی، بجلی والا جیہڑا تہانوں نظر آ رہیا ہے، ایہدی پوزیشن ہے جیہڑی ہے giallo light دے برابر ہے۔ تے giallo light دا کی مطلب ہوندا ہے؟ اگر رک سکدے ہو پہلاں چوک توں تے رکو، نہیں رک سکدے جلدی نال چوک نوں خالی کرو۔ Se il vigile ha un braccio alzato، اگر بجلی والے کہندا اک بازو چکیا ہے، come in figura، جس طرح تصویر دے وچ ہے، bisogna rallentare solo، کہندا صرف سلو ہونا ہے، se nell'incrocio vi sono binari del tram، کہندا اگر چوک دے وچ ٹرام دیاں پٹڑیاں نیں تے فیر صرف سلو ہونا ہے، falso جی۔ 14 نمبر، è obbligatorio ridurre la velocità، کہندا لازمی ہے سپیڈ نوں گھٹانا، e all'occorrenza fermarsi، تے ضروری رکنا وی ہے، ogni volta، ہر دفعہ، che si percorre un cavalcavia، کہندا جدوں اک پل تے چل رہے ہو اودوں ہر دفعہ سلو وی ہونا ہے تے رکنا وی لازمی ہے، falso۔ 15 number, giungendo in vicinanza di un incrocio، کہندا اک چوک دے نزدیک پہنچے ہو، bisogna sorpassare velocemente a sinistra، کہندا کھبے توں تیزی دے نال اوورٹیک کر لینا ہے، se si vuole svoltare a destra، اگر تسی سجے مڑنا چاہندے ہو۔ Falso جی، بالکل ہی غلط ہے۔ تے لو جی، اج دی ویڈیو تے ختم کرنے آں۔